کریم دے رنگے ہوئے جائیں ویلے شہادت میرے امام دی تھائیے ملا حسین وائز کاشفی رحمت اللہ علیہ مسلمانو اے روضۃ الشہداء کتاب دے اندر واقعہ لکھے آدھے جدہ میرے امام دی شہادت تھائیے چٹا دیہا کالی رات بن گئیے پکھی بیٹھن درخت دی چھان تلے آواز یہ وہ پکھیو امام حسین شہید تھی گے تو چھان وچ موجاں بیٹھے کریں دو فرمائنے دو پکھی اڑین سدھے کربلا ویندن امام دا خون مبارک اپنے پرنے تے ملیں دن ایک پکھی سدھا مدینے ویندے سونے محمد دے روزے دا طواف کھڑا کریں دے خون دے قطرے کھڑا گریں دے سارا مدینہ تعجب کھڑا کریں دے میاں ایک ہاں خونے جڑا تحقیق انہیں فرمائیے خبر مدینے والے کو پائیے ہی دیہار امام حسین دی شہادت ہی گئی فرمائنے روجھا کبوتر ہا روجھا جیڑا پکھی ہا او بھی اپنے پرے کو حسین دا لہو مبارک لیں دے مسلمانو جیڑے پلسے دے پکھی ویندہ ہا جتھاں قطرہ خون دا گیریں دا ہا رب اجڑے کو چاوسیں دا ہا فرمائنے اوہو پکھی اڑدا اڑدا یہودی دے محل یہودی دے باغ ونج بیٹھے مسلمانو یہودی دی ایک دھی ہے جیڑی عرصے کنو بیمار دوا کرا کرا تھک گئے جیڑے ویلے کوئی فائدہ نہیں ملیا جڑا بیماری جوش دکھایا بچی کو اکھیں کنو محروم بنایا ہتھیں پیریں کنو مجبور بنایا ہون بڑھڑا بابا باغچ گھرنائے اتھائیں جھولیں سمیندہ مٹھے مٹھے میوے کھویندہ بچی کو سونیاں گالیں کر اندہ دل بدھویندہ ایک دیہارے جو لنگ گے شہر دیر تھی گئیے جڑائی شادی بانگ مل گئیے بچی رومن شروع تھئیے آجے ربا دکھے کو ہر کوئی چھوڑ سائیں پہلے رشتہ دار چھوڑ گئے ہن آج میرا ابا جیڑا جھولیں سمیندہ میں کو کھانے کھویندہ میرے دکھ ونڈیندہ آج ابا بھی کنڈ والا گے پیو تھی تے بھی رخ وٹا گے آکھے ایڈو مائیں رون دی پئی ہم ایڈو پکھی دے رومن دی آواز یہ مسلمانوں پوچھو ہوں کنو جیڑا دکھا ہوئے جڑا دکھا دوجھا بندہ اندے نل ملاقات کریں دے اے بے دکھے دا دکھی ودھوے آکھے ایڈو مائیں دکھی ہم ایڈو پکھی دکھا جیڑے ویلے اندے رومن دی آواز یہ میں ٹور نہ سکدی ہم رڑھ دی گئیاں دیکھ نہ سکدی ہم اتے رخ کر پئیاں میڈا موٹے والا منہا اندہ قطرہ خون دا گیرا منہا میری آنکھ وچ آمنہا اندہ کرم فرما منہا منٹ نہیں گزریا والا کھیندے نور دا واپس آمنہا آکے جائیں ویلے آنکھ روشن تھئیے وال انتظار کی تم جو بیا کتراوے او با کترائے تے اے بیا کھتے لاتم تے اے بیا روشن بیا جسم تے لاتم تے جسم تندرست مسلمانو جڑا بی بی تندرست تھئیے ہون باغ دی سیر شروع چا فرمائی فرمائنے جڑا سویرے کو بڑھڑا بابا ہے جتھاں سما گیا تے بچی نی نظری روندہ کھڑے میری دیر تھئیے مجبوری بن گئیے ہائے بچی کو سماتے گیا پتہ کوئی جانور کھا گیا ہو سے فرمائنے لبھیندہ اپنی بچی دی کنڈ کنوان کھڑے پتہ نسی لگا جو میری بچی کھڑی ہے
کنڈ کنو ونجتے آدھے بچی اتھائی میری دھی ہے اکھی کنو ڈبینی ہتھیں پیرے کنو معذور لوت دی لوت لب لب تھکاں میں کو لب دی کائنی جڑاں بچی ڈٹھے بھاکل چاپئیے آدھے بابا میں تیری اوہا بچیاں جائیں کنو منہ موڑ گیا ہمیں جائیں کو رات دا کلھا چھوڑ گیا دل کڑی پیندے آدھے بچی مجبوری بن گئی ہے لیکن میری دھی متا علاج کرا کرا تھک گیا تے کو فائدہ نہ ملدا اماں کی میں تندرست تھئی آئی آدھے بھی آتا پتا کائنی لیکن جڑا دیر تھئی ہے میرے دل وچ موجھ آئی ہے آنکھیں جڑا میں دھار دھار شروع فرمائیے میرے کان وچ پکھی دے روون دی آواز آئیے ہون او بھی دکھا تے میں بھی دکھی آدھے سیاں اندہ قطرہ خون دا کھیوے چپائی کھڑیاں اے خون دی برکاتے تندرست تھی تے آئی کھڑیاں وکھے کتھے پکھیا کے اٹھاں گریے چ بیٹھے جڑاں گیا دے پکھیا واسطے ہی بھیجن والے رب دا منت لامے ہا اسا کوئی خون دیوی تا اصلیت ڈسامے ہا آواز یہ و یہودیا خیال کریں اے میرا خون کائنی اے سونے محمد دے نواسے حسین کریم دی شہادت والا خون جڑا اصلیت معلوم تھئیے ول ساری کو جمع کریں دے آدھے او یہودیو جائیں دے نواسے دے خون دائے جتنی شانے لگ دے اندہ نانا واقعی سچا نبی بانتے بناتے پٹھا رب رحمانے او ہون کلمہ پڑھوں بان ونیو مسلمان مسلمانوں رضا بھی دیکھو تے عطا بھی دیکھو شانہ بھی دکھیں دے ویندن سر بھی جھکیں دے ویندن مسلمانوں